الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين۔ تاں جدوں انہاں کول اللہ دی طرفوں اک کتاب آ گئی تصدیق کردی ہوئی جو انہاں دے کول تورات اے، حالانکہ اس توں پہلوں اوہ ہمیش انہاں لوکاں دے خلاف فتح منگدے سی جنہاں کفر کیتا۔ تاں فیر جدوں انہاں دے کول اوہ حق آ گیا جنہوں انہاں پچھان لیا، تے اوہ اوہدے منکر ہو گئے۔ سو کافراں تے اللہ دی لعنت اے۔ بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين۔ کہ ماڑی اے اوہ شے جیہدے بدلے انہاں اپنے آپ نوں ویچ دتا، پئی اوہ اوس چیز نال کفر کرن جیہڑی اللہ نے نازل کیتی، عناد توں پئی اللہ اپنے بندیاں وچوں جیہدے تے چاہندا اے اپنا فضل نازل کردا اے۔ سو قہر تے قہر لے مڑے تے کافراں لئی خوار کرن آلا عذاب اے۔ وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين۔ تاں جدوں انہاں نوں آکھیا جاندا اے پئی اوہدے تے ایمان لیاؤ جو اللہ نے اتاریا، کہندے نیں پئی اسیں تے اوس کتاب تے ایمان لیاؤنے آں جیہڑی ساڈے تے اتاری گئی اے، تے اوہدے توں علاوہ دے اوہ منکر نیں، حالاں اوہی قرآن حق اے، اوس تورات دی تصدیق کردا اے جیہڑی انہاں دے کول اے۔ آکھ دیو، فیر ایس توں پہلاں تسیں اللہ دے نبیاں نوں کیوں قتل کردے رہے ہو، جے تسیں مومن سی؟ ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون۔ تے بلا شبہ یقیناً موسیٰ تہاڈے کول واضح دلیلاں لے کے آیا، مڑ کے اوہدے پچھوں تسیں وچھا معبود من لیا، تے تسیں ظالم سو۔ وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين۔ تے چیتے کرو، جدوں اسیں تہاڈے کولوں پکا عہد لیا، تاں اسیں طور پہاڑ نوں تہاڈے اُتے چکیا، تے آکھیا، اسیں تہانوں جو کجھ دتا اے، اوہنوں پکی طرح پھڑ لو تے سنو۔ انہاں آکھیا، اسیں سنیا تے نہیں منیا، تے انہاں دے کفر پاروں انہاں دے دلاں وچ وچھا چا دتا گیا۔ آکھ دیو، جے تسیں مومن ہو، تاں اوہ کم بھیڑا اے جیہدا حکم تہانوں تہاڈا ایمان دیندا اے۔ قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين۔ آکھ دیو، جے اللہ کول آخرت دا گھر لوکاں توں وکھ خاص تہاڈے واسطے ہی اے، تاں تسیں موت دی تمنا کرو، جے تسی سچے ہو۔ ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين۔ تے ایس کارن جو انہاں دے ہتھاں اگے گھلیا، اوہ ایس موت دی کدی آرزو نہیں کرن گے، تے اللہ ظالماں نوں چنگی طرح جانن آلا اے۔